کھیل رہے لیکن حبیب بھائی تینوں مبارک کھولے تو اپنے مکان دی چھت دے دوستاں نو بلا کے محمد کا ذکر پیا کرانا آقا دی شان پیا بیان کرانا ہر بندے دے واسطے گل نہیں حضور دے غلاموں حضور دے عاشقاں تینوں میں دساں حضرت علامہ عینی رحمت اللہ علیہ فرماندے نے حضور دے غلاموں آپ فرماندے نے کہ میں حضور دے روضے دے اوتے گیا حضور دے روضے دے سامنے جالی دے کھلو کے صلاۃ و سلام پڑھ رہا حضرت علامہ عینی رحمت اللہ علیہ فرماندے نے میں سلام پڑھدا پیا ایک بندہ آیا میرے موڈے تے ہاتھ لایا آ کے کہنے لگا علامہ عینی میری دعوت قبول کر لو میری دعوت آ جاؤ حضرت علامہ عینی رحمت اللہ علیہ درس حدیث پڑھان والے حضور دے غلاموں انہاں دا فرمان ہے میرے آقا دا فرمان ہے کہ جڑا دعوت دے انہوں دعوت نو قبول کر لینا مصطفیٰ دی سنت ہے سبحان اللہ مصطفیٰ دی سنت ہے حضرت علامہ عینی رحمت اللہ علیہ فرمان دے میں اس بندے دے نال چلا گیا میں اس بندے نو جاندا نہیں کون ہے کتھوں آیا لیکن میں نے دعوت دیتی ہے میرے گھر چلو میری دعوت قبول فرماؤ علامہ عینی رحمت اللہ علیہ فرما دے مینوں جدوں لے گیا پہاڑاں دے اندر ایک کمرہ ہے اس کمرے دے وچ جدوں مینوں لے گیا اس کمرے وچ جا کے مینوں کہن لگا علامہ عینی اے دس حضور دے روضے دے سامنے کی کردا سی انہیں کہ میں اپنے مصطفیٰ دی بارگاہ تے درود پڑھدا سی کیونکہ میرے مصطفیٰ نے فرمایا من صلی واجبت لہ شفاعتی وہ جڑا میری ذات سے ایک باری درود پڑھ لے قیامت والے دن میں مصطفیٰ اس بندے دی شفاعت کراواں گا میں آقا دی ذات سے درود و سلام پڑھ رہا سی انہیں کہ جی میرا گھر تو آقا دی بارگاہ سلام پڑھدا سی تے پھر ہن تیرے نال جڑا حال ہون والا ہے وہ اپنے محبوب نو سد لا تیری مدد کرے انہیں کہ جی کی کرنا انہیں کہ پتہ لگ جاندا ہے وہ جوان نے کی کیتا ہے علامہ عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں اس جوان نے میرے ہاتھ بھی بن دیتے اس جوان نے میرے پیر بھی بن دیتے تے میرے ہاتھ تے پیر بنن تو بعد انہیں میری زبان کٹن دی کوشش کی تھی لیکن زبان کٹ کے کہندا ہے میرے ہاتھ تے رکھ کے کہندا ہے ہن سب جدی بارگاہ سلام پڑھدا سی جدی بارگاہ کھڑ کے صلاۃ و سلام دے نذرانے بھیجدا سی علامہ عینی فرماندے جدوں نے میرے ہاتھ بھی تے پیر بن کے تے میری زبان کٹ کے میرے ہاتھ رکھ دیتی تے میں کی کیتا مینوں کمرے سٹ کے تے چلا گیا فرمایا جدوں میرے اکھاں بند ہویاں تے دل والی اکھاں کھلیاں تے جدوں میری زبان کٹدا پیا سی تے کسی نے آکھیا کہ حال زار میں امتی جو فریاد کرے وہ ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو حضور کا غلام حضور نو سزا دے تے حضور نہ اپنے حضور نہ مدد کرن اے تے ہو نہیں سکدا علامہ عینی فرماندے جدوں نے میری زبان کٹ کے میرے ہاتھ رکھیا تے نالے کہن لگا سادو اونوں جندی سامنے تو درود و سلام پڑھا لیا سی او ساتھ اپنے نبی نو آوازاں دے اپنے محبوب نو میرے کریم آقا دے غلاموں فرمایا جدوں میری اکھاں لگیاں نے تے دل والی اکھ کھلیے تے زہرا دا باب آ گیا کعبے دا خواب آ گیا حسنین دا نام آ گیا غریباں دا حامی آ گیا یتیماں دا والی آ گیا بے سہاریاں دا سہارا آ گیا میں کیوں نہ تھا کہ تاہا دی شان والیا عرشاں تے جان والیا او شان تیری بلے بلے او شان تیری بلے بلے او رب بھی درود گھلے او رب بھی درود گھلے او میرا او میریت پیارا تھلے او چادراں بچھان والیا عرشاں تے جان والیا میرے مصطفیٰ کریم آپ کے کہنے لگے ہوئے علامہ عینی تو میں نو وعدہ دے رہا سی ساتھ رہا سی میں تیرا نبی تیری مدد واسطے آ گیا وا کی کہنا یا رسول اللہ اس بندے نے میرے زبان بھی کٹ دیتی ہاتھ بھی میرے بند دیتے تے پیر بھی بند دیتے میرے مصطفیٰ نے فرمایا اپنی زبان میں دے
فرمایا مہندی دی حالت سی حضور دے غلاموں میں آقا نو اپنی زبان دیتی آقا نے اپنی لعاب دہن لا کے میری زبان جوڑ دیتی میرے ہاتھ بھی تے پیر بھی کھول دیتے فرمایا جدوں میں اٹھیا میری زبان بھی جڑی سی تے میرے ہاتھ بھی تے پیر بھی ہاتھ تے رسیاں نالوں بھی کھلے سن پتہ لگا اگر کوئی سنی کوئی غلام آقا نو سدے تے آقا مدد واسطے ہوندے نے آقا کرم نوازی کر چھڈدے نے آقا کرم نوازی کر دیندے نے اللہ معینی فرماندے نے پھر میں اٹھیا وہ جوان نہیں جڑا مینوں لے آیا میں اٹھیا میرا ہاتھ بھی سلامت میرے پیر بھی سلامت میری زبان بھی سلامت او لعاب دہن میرے مصطفیٰ نے لئی یہ میرے آقا حضرت قدادہ دی اکھ دے ڈیلے دے اوتے اپنی لعاب دہن لویں تے اکھ دا ڈیلا چھڑ جائے تے میرے مصطفیٰ اگر صحابہ دیاں پنڈلیاں ٹوٹ جان میرے آقا لاون تے پنڈلیاں جل جان چھڑ جان تے میرے آقا جے کڑوے کنویں وچ اپنی لعاب دہن سٹن تے کڑوے کنویں میٹھے ہو جان جاج دا اللہ کے میں بھی نبی ورگا نبی میرے ورگا میں کیوں نہیں میرے آقا تے حضرت جابر دے گھر جدوں دعوت کھان گئے اس جگہ دے اوتے ہانڈی دے وچ اپنے میرے مصطفیٰ نے لعاب سٹیا تو بھی آج اپنے گھر دے اندر جدوں لعاب سٹے گا ہانڈی دے اندر تھک سٹے گا تیرے سر دے وچ ہانڈی وجڑی ہے کیونکہ تیری تھک وچ وبا ہے مصطفیٰ دی دعا وچ شفا ہے میرے مصطفیٰ کریم او کریم آقا میرے آقا حضرت علامہ عینی رحمت اللہ علیہ فرماتے ہیں جدوں میں اٹھیا میں سیدھا حضور دے روضے تے گیا پھر سلام پڑھیا سلام پڑھ کے تے پھر چلا گیا اپنے علاقے اگلے سال پھر آیا پھر حضور دے روضے تے سامنے سلام پڑھدا پیا فرمایا ایک اور بندہ میرے موڈیاں تے ہاتھ لگ کے کہنے لگا اللہ میں نہیں میری دعوت قبول فرما لو فرماتے ہیں او شخص نہیں وہ جڑا پچھلے سال آیا ہے اور شخص فرمایا مینوں ڈر بھی لگے خوف بھی لگے کسے پچھلے سال والی کر میرے نال نہ کرن پھر میں سوچیا والے ہمائنی یہ انہوں نے تیرے نال جو کچھ بھی کیتا ہے لیکن مصطفیٰ تے تیرے کو لپڑے نے آقا نے تیری کرم نوازی تے مدد فرمائی ہے فرمایا اس جوان نال بھی میں چلا گیا جدوں مینوں پہاڑاں دے وچ لے گیا ایک کمرہ ہے اس کمرے وچ جدوں مینوں لے گیا کمرہ بھی وہی جتھے پچھلے سال مینوں ایک جوان لے گیا فرمایا اندر گیا تے دسترخوان لگے پہ ہوئے تے طرح طرح دے کھانے لگے پہ ہوئے پھر مینوں کہن لگے اللہ میں نہیں کھانا تناول فرماؤ کھانا کھاؤ فرمایا جدوں میں کھانا کھا لیا میں پوچھیا فرمایا جدوں میں کھانا کھا کے باہر نکلیا مینوں کہن لگے جی تسی مینوں پہچانیا فرمایا نہیں میں تینوں نہیں پہچانیا انہیں کو تانوں میں دساں فرمایا مینوں ہور کمرے وچ لے گئے فرمایا ایک کمرے وچ جدوں لے گئے تے شکل باندر دی بنی ہوئی ہوے تے بندہ ہوے تے باندر بنیا ہوے انہیں کہ جی یہ شخص کون ہے پتہ ہے انہیں کہ جی نہیں مینوں نہیں پتا فرمایا یہ میرا باپ ہے جنے پچھلے سال تھوڑی زبان کٹی سی ہاتھ بننے سن پیر بننے سن اے رب دی غیرت خبارہ نہیں کیتی کہ حضور دا غلام دی اگر کوئی بے ادبی تے گستاخی کر لوے حضور دے غلاموں رب کائنات اونوں بھی سزا دے دیندا ہے او جڑا مصطفیٰ دے غلاماں دا رب کائنات اتنی مدد کر سکدا ہے تے دسو میرے مصطفیٰ دے میرے آقا دا کی مقام ہوئے گا آقا دا کی شان ہوئے گا پتہ لگا کہ آقا دی ذات تے درود پڑھا کر سلام پڑھا کر آقا مدد فرمان گے رب نے کیا نماز پڑھو وَاقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ رب نے کیا نماز پڑھو زکات دے وہ لیکن وہ خود نہ نماز پڑھ دے نہ زکات دیندا ہے رب فرماتا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا ایمان والے روزے رکھو فرض نے کہ وہ پچھلے امتوں دے اوتے بھی روزے فرض ہیں لیکن میرے مصطفیٰ دے غلاموں رب خود روزے نہیں رکھدا لیکن سانو حکم بھی دیندا ہے رب فرماندا ہے حج کرو لیکن خود نہیں حج کردا لیکن جدوں واری درود دی رب
کردے نے یا ایھا الذین آمنو اے ایمان والو تسی بھی میرے یار دی ذات تے سلام پڑھیا کرو میرے یار دی ذات تے سلام پڑھیا کرو پتہ لگا اللہ تبارک و تعالی اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی ذات دے اوتے رب درود بھی پڑھدا ہے سلام بھی پڑھدا ہے تے ملدا کہ علماء فرماندے جب درود پڑھدے ہو نا اودوں تانوں ثواب ملدا ہے پر میں جدوں سلام پڑھدے ہو گنبد خضرا تو جواب ملدا ہے سبحان اللہ گنبد خضرا تو جواب ملدا ہے لیکن یہ مہینہ جڑا ہے نا شعبان المعظم حضور نے فرمایا الشعبان شہری حضور نے کی فرمایا الشعبان شہری رمضان امتی میرے مصطفیٰ نے فرمایا شعبان میرا مہینہ ہے رمضان میری امت دا مہینہ ہے شعبان کی کرتے سن حضور اکثر روزے رکھتے سن حضور اکثر اسی تے رمضان دے بھی نہیں رکھتے اسی رمضان دے بھی روزے رکھن واسطے ساڈا دل نہیں بنتا اسی 11 مہینے اپنی مرضی نال کھاندیاں پیندیاں اٹھدیاں جاندیاں آندیاں ہر چیز اپنی مرضی نال کردے ہیں لیکن اللہ پاک نے قرآن میں فرمایا کہ مومنو ایک مہینہ جڑا ہے رمضان المبارک دا جندے وچ ایک فرض پڑھو تے 70 فرضاں دا ثواب ملے ہاں تے اللہ تبارک و تعالی فرماندے روزے تسی رکھو تواڈے تے فرض نہیں اگر اس مقدس مہینے وچ توبہ استغفار اللہ دی بارگاہ سجدہ رکوع اللہ نو منا لو اللہ جلد مان جاتا ہے اللہ نو مناؤ تے منان تے دیر نہیں لگتی وہ کہندے نے علماء نے خطابہ دے اندر لکھیا کہ ماں ناراض ہو جائے باپ ناراض ہو جائے برا ناراض ہو جائے تایا ناراض ہو جائے چاچا ناراض ہو جائے تو اتنا جلدی صلح نہیں کرتا جنہ جلدی سونا رب بندے نال سبحان اللہ جنہ اللہ بندے نال صلح کر لیتا ہے موسیٰ علیہ السلام نے امتی سندا تے آپ دے 61 سالی پہ گئے اللہ دی بارگاہ جلس کی تھی مولا کریم کوئی رحمت دی بارش پا دے اللہ پاک نے فرمایا موسیٰ کلیم اے اپنی قوم نو ایک میدان لے جا کے اتنے دعا مانگ سارے اجتماعی دعا مانگیں سارے رل کے میں خدا قبول کر کے رحمت دی بارش کر دوں گا موسیٰ علیہ السلام نے میدان نے سارے نو لے جا کے جدو دعا منگئی رب دی بارگاہ جلس کی تھی مولا رحمت دی بارش کر دے رب نے فرمایا کلیم تیرے سومتا وچوں ایک بندہ چغل خورے چغل خورے کینو کہندے نے ادھروں دی گل ادھر تے ادھروں دی ادھر تے ادھر تے ادھر کار تباہ برباد کر دینا حضور نے فرمایا ہر بندے دی بخشش ہو سکتی ہے لیکن چغل خور دی بخشش نہیں ہو سکتی چغل خور دی بخشش نہیں لیکن موسیٰ علیہ السلام نے رب نے فرمایا کہ اے جنہیں تک چغل خور تیری اس بندیاں وچوں نہیں نکلے گا خدا دی رحمت کدی نہیں ہو سکتی پتہ لگا کہ موسیٰ کلیم دے منن والے وچ ایک بھی چغل خور ہوئے تے رحمت نہیں وس سکتی تے ساڈے ہزاراں لکھاں چغل خور ہوئے پھر بھی رحمت واسطی پئی ہے ساڈا کمال نہیں حسنین دے نانے دا اے حسنین دے نانے دا کمال ہے ساڈا کمال نہیں لیکن جدو اللہ دے پیارے نبی موسیٰ علیہ السلام نے رب دی بارگاہ جلس کی تھی مولا اے پھر کیویں دے وچوں نکلے گا اے دے ہزاراں لوگ نے علماء فرماتے ہیں کہ 40,000 امتی سن 40,000 آپ دا غلام امتی سن انہاں وچوں کیویں نکلے گا اللہ پاک نے فرمایا کلیم اعلان کرنا تیرا کام ہے اون دے کان وچ گل پہنچانی میرے کام کملی والے آقا دے غلامو توجہ میرے ول کر لو کیونکہ مختصر میں اللہ دے پیارے نبی حضرت موسیٰ کلیم نے اعلان کیتا ہے آپ نے فرمایا او میرے منن والے ہو اے میرے کلمہ پڑھن والے ہو تواڈے وچ ایک چغل خور ہے جے دی وجہ تو رب دی رحمت نہیں ہو سکتی تے ایویں کرے دے وچوں نکل جائے پھر رحمت وسنی ہے حضور دے غلامو او چور نو پتہ ہے کہ چوری میں کرنا شرابی نو پتہ ہے شراب میں پینا زانی نو پتہ ہے کہ میں اس کا لٹنا اور جھوٹ چغلی کرنا نو پتہ ہے کہ میں جھوٹ چغلی کردا جدو اللہ دے نبی موسیٰ کلیم نے آواز دیتی حضور دے غلاموں جدو آواز دیتی تے او بندہ اس محفل وچ کھلون والا شرمسار ہو کے کہن لگا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جیت خطرہ او بخشے نو تے کم بن جاوے
ایک گناہ اے میرا ماں کیوں دیکھے تے جیوے دیس نکالا تے لکھ گناہ اے میرا مالک دیکھے تے پردے جن والا وہ بندہ اپنے زمین میں ملامت کر کے کہتا ہے اللہ یہ اینا 40,000 روپیہ دے وچ باہر نکلا گا میری عزت سے جنازہ نکل جائے گا میری عزت کی رہے گی مولا آج کرم کر دے مڑ کے چول خوری نہیں کرا گا مڑ کے گناہ نہیں کرا گا حالے نکلیا نہیں رب دی رحمت وس پئی بارش آ پئی موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ بندہ تے نہیں نکلا لیکن تیری رحمت وس پئی اب رب نے فرمایا کلیم میری تے میرے بندے دی صلح ہو گئی ہے میرے تے میرے بندے دی صلح ہو گئی ہے میرے کریم آقا دے غلاموں عدل کرے تے تھر تھر کمپنے تے اونچیاں شاناں والے تے فضل کرے تے بخشے جان تے میں جو کالے ہر بندہ رب دا شکر ادا کرے کیونکہ رب نے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ فرماتا ہے بندیا اگر تو میری نعمتوں شمار کرے تو شمار نہیں ہو کر سکتا ہاتھ بھی خدا دی نعمت آنکھ بھی خدا دی نعمت زبان بھی خدا دی نعمت اگر بندے دے دو گردے نے ایک گردہ ختم ہو جائے ڈاکٹر کو چلے جائیے ڈاکٹر صاحب گردہ ختم ہو گیا انہیں کہا جی گردہ دے تیرا 5 لاکھ جائے لیکن تو غریب ہے تو میں 3 لاکھ دے دے 3 لاکھ دا گردہ ڈاکٹر دے دے تے اندہ سی شکریہ ادا کرنا ہے تیرا مالک دو گردے دے وے تے نالے مفت دے وے اندہ کوئی شکریہ ادا نہیں اندھی بارگاہ اچنا فجر اندھی بارگاہ اچنا ظہر اندھی بارگاہ اچنا عصر اندھی بارگاہ اچنا مغرب اندھی بارگاہ اچنا عشاء تیسی ڈاکٹران دا شکر تے ادا کریے وہ جس مالک نے ایک نہیں دو گردے دے تے نالے مفت دے وے تے قیمت بھی کوئی نہ ہوئے اندھی بارگاہ جو کوئی شکر نہیں وہ مسلمانوں حضور دے غلاموں رب دی بارگاہ جھک جاؤ مقدس رمضان تو پہلے اپنے دل دے وچ بغض کینہ عداوت منافقت ختم کر دے وہ دل نو صاف سے ستھرا کر دے وہ اگر دل صاف ستھرا ہو گیا مقدس رمضان تو پہلے جو ہی رحمت دے دروازے کھلے گئے تاکہ تیرے دل وچ خدا دی رحمت نال نزول ہو جائے رب دی رحمت وس پے حضور دے غلاموں پھر قیامت والے دن ہونا تے پچھتانا ہے تے پھر تاڑا کرنیاں نے تے کچھ نہیں ہونا کیتے اللہ والا بولے فرمایا اس دن آکڑ کے مغروری وہ نکل جائے گی تیری اس دن آکڑ کے مغروری وہ نکل جائے گی تیری وہ جس دن آ گیا وہ سرور عالم اے نہیں امت میری پھر کی بننا حضور دے غلاموں آڈے چیران دے تو حضور دی سنت ہوئے ساڑے گھر دے اندر حضور دی شریعت ہوئے ساڑیاں بیٹیاں دے سر دے اتر دوپٹہ ہوئے حضور دے غلاموں پاپرتا ہوئے اور حضور نے جڑے کہندیاں نے کہ ساڑا جسم ساڑی مرضی او حضور دے غلاموں عیاشیاں بدماشیاں جانے چاہدیاں نے لیکن جڑی نبی دی بیٹی سیدہ فاطمہ تو زہرا دی منن والی ہے وہ انج نہیں ہوتا سکے سکتی میں دسنا چاہنا جب مصطفیٰ دی بیٹی دا گزر پل صراط کو بولے ہر نبی دی بیٹی پل صراط کو گزرے گی لیکن ندا نہیں آوے گی آواز نہیں آوے گی وہ جب حسنین دی ماں دی آواز حسنین دی ماں جب پل صراط کو گزرے گی آواز آئے گی لگی سور اوسکم حکم ابصارکم فرمایا آنکھاں بند کر لو گردناں نیواں کر لو مولا وجہ کی ہے فرمایا تمہیں پتہ نہیں فاطمہ بنت محمد دا گزر پیا ہوگا
فاطمہ بنت محمد دا گزر ہو رہا جن دی ماں دا کردار چنگا ہوئے ہوں دیا بچیاں دا کردار چنگا ہوں دے جن دے ابے دا کردار چنگا ہوں دے ہوں دے پتران دا کردار چنگا ہوں دے دعا کرو اللہ رب العزت ساڑی بچوں نو سیدہ طیبہ طاہرہ عالمہ حافظہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دے نقش قدم دی چلاوے ساڑے نوجوان جتنے جو نوجوان بیٹھنے ہاتھ جوڑ کے عرض کریں گا ہاتھ جوڑ کے یا کو کہ میں اپنی پاگ بھی توڑے پینا میں رکھن واسطے تیار ہاں کیونکہ حضور نو پتھر لگے اسلام دین واسطے تے حضور صلی اللہ علیہ وسلم نے بعد دعا لکھی تھی دین واسطے دو دین دے وچ دکھ تکلیفاں آندیاں رہندیاں نے اور جس دین دے اندر دکھ تکلیفاں نہیں حضور دے غلاموں عبادت رب دی بارگاہ وچ قبول نہیں میرے مصطفیٰ کریم دے غلاموں حضور دے عاشقوں نوجوانوں جڑا اسی سارا دن موبائل نو ٹائم دیندے ہاں موبائل نو چلاندے ہاں ساڈی انگلی بھی نہ تھکے ساڈا ہاتھ بھی نہ تھکے کدی سویرے دی نماز پڑھ کے سورۃ یاسین بھی پڑھ لیا حضور نے فرمایا جڑا بندہ سورۃ یاسین سویرے پڑھ دے میرے آقا مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 10 ختم قرآن کا ثواب ملتا ہے ہاں 10 ختم قرآن کا ثواب ملتا ہے نوجوانوں والدین دا ادب و احترام کریا کرو والدین دی عزت کریا کرو ہونا ہوئے جدو باپ مر گئے پھر کوکاں دے باغاں پھر رونا پھر 10 50 دیگاں بھی دینیاں پھر کوئی فائدہ نہیں جیندیاں باپ تواڈے بکھ نو ترس گیا باپ تانوں ویکھن نو ترس گیا لیکن تواڈے کول ٹائم نہیں کہ اپنے باپ نال بھی 10 منٹ بیٹھ کے اپنے اپنے نال اماں نال گل بھی کر لئیے انہاں دے نال حال احوال بھی کر لئیے ایتھے آن دا مقصد یہی ہے کہ کچھ نہ کچھ اپنی جھولی وچ لے جاؤ حضور دا دین حضور دا اسلام حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ دین نبی دا وانگ یتیماں روے تے کرلاوے کتھو لے آواں عمر بہادر جیڑا روندی ہنوں گل لاوے اللہ رب العزت میری چند گلاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین